یزید وقت کے آگے کھڑے ہیں سب خاموش. سنے ہو ٹرنا لے ہو میں بھی ٹرو لگانے بس بنجو لگانے ہونا واپس جلیا کر. یزید وقت کے آگے کھڑے ہیں سب خاموش سارے چپ کیتے مت پھائے نہ لا چھوڑے حسین ہی جو چلائیں تو کوئی بات چلے. یہ ہوں حسین ہی آوے تو کوئی گل چھیڑے انہاں یزیداں نے سامنے کھلونے نہیں نہ انہاں نہ مولویاں وچ جرت تے نہ ہور جڑے دعویٰ کرنے توحید نہ بڑا سی موحدین انہاں وچ جرت کوئی نہیں. جس ویلے یزید سامنے آنا ہے تے کوئی حسین سامنے آنا ہے تے کوئی حسین نہ غلام سامنے آنا ہے. نعرہ تکبیر اللہ رسول اللہ نعرہ حیدری یا علی تاجدار گوئلہ شریف نام ہاتھ جڑے علم نے دعویٰ کرنا نا اج کل ہر بندہ پڑھیا ہے آنے میں بڑا بڑا علامہ ہاں پاوے علامہ ہو علامہ بھی ہونا ہر بندہ علامہ ہے. اے کوئی توحید نہ میں چسکا لانا جڑی اصل اصول ہے گل ہے جڑی رسولاں بیان کیتی ہے اے توحید آج کل نے بعد اساں نے سنی مولویاں لڑنی ہے تے حسین کربلا وچ کے درس دیتا توحید نہ نہیں دیتا تے اور کس نہ دیتا سبحان اللہ بولو نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑا ساری عمر درس دیتا کس دا دیتا اللہ نو منو اللہ کے چکو اللہ کو منگو اللہ دی بارگاہ اپنی حاجتاں پیش کرو کیوں شاہ صاحب یہی درس دیتا نا رسولہ دی تعلیم ہے تے ہون کے آنے جناب اکھے نصیر الدین بڑا موحد بڑی توحید بیان کرنا ہے ہون بعد لوگ آنے جناب اے جراثیم اکھے توحید نے اندازہ لاؤ اے جراثیم نا لفظ شرک والے مشرکہ واسطے استعمال ہونا ہے کہ جڑے جراثیم ہن اج کل کے نام وچ لوگاں وچ شرک نے جراثیم ہن تے ایک مولوی آکھیا کسی جگہ بھئی یہ نصیر الدین صاحب نے کلام وچ بڑے توحید نے جراثیم ہن تسی اندازہ لاؤ کہ اساں نی قسمتی نا کتنا برا ٹائم آ گیا ہو کہ ایک او وقت آ اج تو 50 سال 100 سال پیر میر علی شاہ نے دور وچ تو ونج تے جس ویلے اللہ تو سوا کسی نی گل ہویا تے صوفی آنے نپ کے سام بار دفع کرو اس غیر اللہ نہ نا کیوں چاہیا ہے غیر اللہ نہ ذکر کیوں کیتا ہے جی شاہ صاحب اے شیر یاد کرایا پیر صاحب نا میرے جد امجد نا کہ جڑا آنا پیا کہ لکھیا پڑھیا سب کل آ رہی ایک نام سجن دا گا رہی رگ رگ تے لوں لوں ساہاں نال دل لگڑا بے پرواہ نہ بے پرواہ تو اسی دی ذات اے اپنے مالک نو میرا دادا کہہ رہا ہے سب لکھیا پڑھیا بلا رہی تسی علم تے نہ کرنے ہو اسی بڑے بڑے علامے ہاں کوئی ساڈے سامنے گل نہیں کر سا اسی مناظر اسلام ہاں اسی شیخ الحدیث ہاں اسی شیخ القران ہاں تے پیر میر علی شاہ شیخ القران نہیں ہے تو وڈا شیخ القران جمعیا تو وڈا شیخ الحدیث جمعیا شکل تک اپنی یا
یہ کہہ کر اس نے آئینہ لگایا روزنے در میں کہ اپنا منہ تو دیکھیں میری صورت دیکھنے والے۔ پہلے شکلاں تک ہو تے پھر شیخ القرآن تے شیخ الحدیث بنو۔ پیر میر علی شاہ صاحب تو بڑا شیخ القرآن تے شیخ الحدیث نہیں ہے، تم علم تے نخرا کر رہے ہیں تے پیر میر علی شاہ اس مقام علم دی آخری منزل تے پہنچ رہے ہیں، تو کہ پیانا ہے کہ سب لکھیا پڑھیا بھلا رہی ہے، جو لکھا پڑھیا ہے ہوتا گیا پول۔ میں آکھے نا کہ مقام حیرت آنا ہے، پیچھے میں آکھے نا کہ آخری جڑا نشان ہے محمد عربی، اس تو بعد جڑا دنیا کوئی نبی نہیں آنا، اس تو بعد حیرت ہی حیرت ہے، حیرت ہی حیرت ہے، عقلاں ختم، ادراک ختم، سوچاں ختم، عقل گم۔ یہ وہ مقام ہے جڑے شاہ نیاز صاحب نے، میں دو چار شعر پڑھے کہ فرمایا کہ لکھیا پڑھیا سب بھلا رہی، جو لکھیا یا جو پڑھیا ہے وہ تک گیا پول۔ کیوں جناب؟ سوال یہ ہونا ہے تساں بلانے واسطے پڑھے آیا، لوگ تو یاد کرنے واسطے پڑھنے ہونے، لوگ تو علم تے ناز کرنے، گولڈے شریف والے ہو تساں پڑھے آیا بلانے واسطے؟ فرمایا نہیں۔ اس نے جواب کیے وے کہ میں پڑھے آیا اس واسطے کہ میں اس نا کرنے نے قابل ہو گیا، کیونکہ جہ جڑا ہے وہ اس علیم ان خبیر نا نہیں لے سکنا، اس واسطے علم ضروری ہے، علم حاصل کیتا ہے اس دا نا لینے واسطے کہ اس جوگا ہو گیا۔ آداب ذکر اللہ، اللہ دے ذکر کرنے دے آداب مینو آ گیا، جس ویلے آداب کچھ آ گئے، کچھ سمجھ آ گئی تے مقصد ختم ہو گیا، لکھیا پڑھیا سب بھلا گئے، ہن بھلا چھوڑا کیونکہ مقصد تعلیم مل گیا، اللہ دا ذکر مل گیا، ہن کی ہویا کہ ایک نام سجن دا گا رہی، سجن ایک صرف ایک نام، ایک نام کس دا ہے؟ اللہ دا ہے، اور پیر میر علی شاہ صاحب ایک نام۔